علیکم۔ پروگرام آئے پنجابی تے چھائے پنجابی چ تہانوں جی آیاں نوں تے میں آں تہاڈی میزبان ہادیہ رشید۔ ناظرین، جیسا کہ تسی دیکھ سکدے ہو کہ موسم بہت سہانا ہو گیا، ٹھنڈیاں ٹھنڈیاں ہواواں چل رہیاں نیں تے لوک وی انجوائے کر رہے نیں۔ ایہدے نال نال ہی اسی لوکاں واسطے مزیدار، مشکل تے کھٹے مٹھے سوال لے کے آئے آں۔ آؤ لوکاں نوں پچھدے آں تے جاندے آں اوہناں سوالاں دے جواب۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال اے تہاڈا؟ اللہ دا شکر، تسی سناؤ؟ اللہ دا شکر، ٹھیک ٹھاک۔ کی ناں اے تہاڈا؟ میرا ناں جی حمیرا۔ اینا سوچ کے کیوں دسیا؟ کنفیوز ہو رہے ہیں جی، پہلی دفعہ آئے ہیں۔ کوئی نہیں۔ اچھا، مینوں دسو کیسا لگ رہیا ایتھے آ کے؟ کی کرن آئے او؟ گھومن پھرن آئے او؟ جی بالکل۔ کیندے نال آئے او؟ میں اپنی فیملی نال آئی ہاں۔ کون اے فیملی چ؟ کون کون اے؟ میری فیملی چ میرے بچے، میرے ہسبینڈ، سب لوگ۔ اچھا، تے گھروں کچھ بنا کے وی لے آئے او کہ ایتھے ہی کھانا اے؟ باہروں ہی کھانا اے۔ اچھا، باہروں ہی کھانا اے۔ تے کی پریفر کردے او باہروں کھانا؟ اپنی فیورٹ ڈش دسو۔ تے بچے میکڈونلڈ اور KFC کھاندے نیں۔ جین زی ایہی کھاندے نیں۔ ہاں جی، بالکل۔ تے تسی؟ اسی وی اوہی۔ تہانوں فیر کھانا پیندا نال؟ ہاں جی، بالکل۔ ہاں، ڈیل وڈی کرنی پیندی اے، وڈی ڈیل لینی پیندی اے۔ جی، بالکل۔ اچھا، مینوں دسو، اوہ کیہڑی شے وے جیہڑی گرم ہوندیاں جمدی اے؟ گرم ہوندیاں جمدی اے؟ اوہنوں جنا گرم کرو گے، اونی جمدی جائے گی، اونی سخت ہوندی جائے گی۔ پتا نہیں۔ سردیاں چ بہت زیادہ یوز ہوندا اے۔ ناشتے چ وی، حلوے چ وی۔ حلوے چ؟ چائے نال وی۔ کی؟ سنڈے ہو یا منڈے۔ انڈے۔ روز کھاؤ انڈے۔ ہاں جی، انڈا نوں اسی اوہنوں جدوں ابالنے آں، بوائل کرنے آں تے اوہ ہارڈ، اوہنوں جنا زیادہ بوائل کرنے آں، اونا زیادہ ہارڈ ہوندا جاندا اے۔ اچھا، مینوں دسو، تہانوں کوئی شعر آندا اے؟ ہاں جی۔ سناؤ۔ آتی ہے دعا بن کے تمنا میری، زندگی شمع کی صورت ہو خدایا میری۔ واہ جی واہ، ویری گڈ۔ اچھا، مینوں دسو، تہاڈی کوئی خاص ریسیپی کوئی شیئر کرنا چاہو گے ساڈے نال؟ ریسیپیز تے کسے وی ڈش دی، جیہڑا بچے بہت شوق نال تہاڈے کولوں بنواندے ہون۔ ہاں جی، کسٹرڈ اوہناں نوں ہوندا اے کہ کسٹرڈ تسی بناؤ۔ چلو، ساڈے نال ریسیپی شیئر کرو۔ ہاں جی، کسٹرڈ دے وچ تسی پہلے ددھ نوں گرم کری دا اے چینی پا کے، فیر اس توں بعد کسٹرڈ پاؤڈر نوں ملک چ مکس کر کے اوہنوں اوہدے وچ پا لئی دا اے۔ فیر ٹھنڈا کر کے تے نیچے کیک رکھ کے، اتے ایہہ لگا کے، فیر جیلی بنا کے، اوہ لا کے، فروٹس ڈال کے تے۔ تے کس فلیور چ سب توں زیادہ بناندے او؟ بچے ونیلا اور مینگو فلیور۔ مینگو فلیور شوق نال کھاندے نیں۔ چلو جی، بہت شکریہ۔ Thank you. السلام علیکم۔ کی حال اے تہاڈا؟ ٹھیک ہوں بس۔ کی ناں اے تہاڈا؟ میرا نام عائشہ۔ تہاڈا کی ناں اے؟ عائشہ۔ تہاڈا کی ناں اے؟ آمنہ۔ کی کردے او تسی؟ ہم پڑھتے ہیں۔ کی پڑھ رہے او؟ میں نائنتھ۔ اچھا، تے کی بننا اے اگے وڈے ہو کے؟ ڈاکٹر۔ ڈاکٹر بننا اے۔ تسی کی بننا اے؟ ڈاکٹر۔ مریض؟ تسی ڈاکٹر بننا اے؟ ایہنے مریض ہی بننا اے۔ تسی کی بننا اے؟ ٹیچر۔ ٹیچر بننا اے۔ اوہدا ایٹیٹیوڈ ٹیچراں والا اے۔ ہیں، چھوٹی جیہی ٹیچر آ رہی ساڈے کیمرے چ کہ نہیں؟ اچھا، مینوں دسو، اوہ کیہڑی شے وے جیہڑی ساڈے کول آندی اے لیکن سانوں نظر نہیں آندی؟ روح۔ نہیں۔ کیندی روح آئی تہاڈے کول؟ فرشتے۔ نہیں، نہیں۔ اوہ تے ساڈے نال ہی ہوندے نیں نا ہمیشہ۔ ہن ایہہ وی ساڈے کول آ رہی اے، وال اڈ رہے نیں، دوپٹے اڈ رہے نیں۔ ہوا۔ ہوا۔ ہوا، ویری گڈ۔ اچھا، تسی مینوں ایہہ دسو، اک بندہ اے، ٹھیک اے، اوہنے فریج کھولی اے، اوہ فریج کھولدیاں نال ہی مر گیا اے۔ ایسا کی ہویا اوہدے نال؟ وہ بجلی سے مر گیا، بجلی سے۔ بجلی نال اوہ کی اوہنوں لگیا ایسا؟ زنگ۔ پچھوں کرنٹ دی آواز آئی اے تے تینوں زنگ سنائی دتا اے۔ کرنٹ نال مریا اے۔ ویسے اوہدا جواب صحیح سی۔ اچھا، تسی مینوں ایہہ دسو، تہانوں کوئی گانا آندا اے؟ سنا دیو۔ ایک نمبر تیری کمر، ہلے شال شیخے شیخے، ہے کچھ سندر، کچھ ڈمپل، ہلے ٹیگس ٹیگس۔ اچھا، ایہدا ڈانس وی آندا تہانوں؟ ڈانس وی کر کے دکھا دیو سانوں نال۔ ڈانس نہیں۔ سامنے کیمرے اک سٹیپ لا دیو نا، شیکی شیکی والا۔ چلو، 1، 2، 3، سٹارٹ۔ ایک نمبر تیری کمر، ہلے شال شیخے شیخے، ہے کچھ سندر، کچھ ڈمپل، ہلے ٹیگس ٹیگس ٹیگس۔ واہ جی واہ، کلیپنگ کرو ایہدے واسطے۔ چلو جی، بہت بہت شکریہ۔ اچھا، تہانوں گانا آندا اے؟ جی۔ سنا دیو۔ چلو، شعر سنا دیو۔ مطلبی زمانہ ہے نفرت کا شہر ہے، مطلبی زمانہ ہے نفرتوں کا شہر ہے، یہ دنیا کھلاتی شہد اور پلاتی زہر۔ واہ جی واہ۔ تہانوں کی گانا آندا اے؟ شعر آتا ہے۔ اچھا، تسی وی شعر سنا دیو۔ ڈبے میں ڈبہ، ڈبے میں کاکروچ، امی نے کھپاڑی بابا کو۔ ایہہ بے ہوش کون ہویا؟ سانوں سمجھ نہیں آئی کہانی۔ دوبارہ توں، نہیں، دوبارہ توں شعر۔ ڈبے میں ڈبہ، ڈبے میں کاکروچ، امی نے کھپاڑی، بابا بے ہوش۔ اچھا، بابا بے ہوش۔ کیویں، اکھ کیویں ماری؟ بابا۔ نہیں، اوہ سامنے کیمرے چ دسو، اکھ ماری کیویں؟ ڈبے میں ڈبہ۔ نہیں، کیویں اکھ ماری؟ امی نے اکھ ماری، بابا۔ کیویں اکھ ماری؟ امی نے۔ کیویں، اکھ کیویں ماری؟ کنج اکھ ماری؟ ایسے۔ کیسے؟ کیسے؟ ونس مور۔ چلو جی، بہت شکریہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال اے تہاڈا؟ الحمدللہ۔ کی ناں اے تہاڈا؟ شکیلہ شاداب۔ کتھوں آئے جے؟ اسیں جہلم توں۔ اچھا، جہلم توں آئے او، کی کرن آئے او لاہور؟ ایہہ لاہور تہاڈا پنڈ وے، اسیں کہیا جیہڑا جمیا نہیں اس لاہور نہیں ویکھیا، اسیں جمن آئے آں۔ اچھا، تسیں اج جمن آئے او؟ جی۔ اچھا، تے کیسا لگ رہیا فیر جم کے؟ زبردست، ماشاءاللہ، بہت اچھا۔ لاہور دی ایہہ کیہڑی کیہڑی جگہ گھمی تسیں؟ ایہہ فرسٹ ٹائم اسیں زو آئے آں۔ ہن ساڈا ارادہ ہے مینار پاکستان، لال قلعہ، بادشاہی مسجد، انشاءاللہ سارا لاہور گھوم کے جائیں گے انشاءاللہ۔ صحیح ہو گیا۔ اچھا، مینوں ایہہ دسو، اوہ کیہڑی شے وے جیہڑی گرم کرن تے سخت ہو جاندی اے؟ پکان تے یا گرم کرن تے سخت ہو جاندی اے؟ پکان توں یا گرم کرنا توں سخت ہو جاندی اے۔ آٹا؟ نہیں، نہیں۔ ہاں، نہیں، نہیں۔ اوہ تے پک جاندی اے نا، اوہ تے روٹی پک جاندی، اوہ سخت ہو جاندا اے۔ نہیں، ویسے پیڑا وی اسیں گرم نہیں، نہیں، پیڑا سخت ہوندا، روٹی پکدی اے تے اوہ فیر نرم ہو جاندی اے۔ اچھا۔ ہاں۔ میں اپنے ہسبینڈ کولوں پچھ لواں؟ آہو، پچھ لو۔ شہداد، وہ کون سی چیز ہے جو پکانے سے گرم ہو جاتی ہے، یعنی کہ گرم ہو تو وہ سخت ہو جاتی ہے؟ جے تسیں اپنے بندے دا دماغ پکا دیو نا تے اوہ وی گرم ہو جاندا۔ نہیں، نہیں، دسو، پچھو، بھائی کولوں پچھ لو۔ کون سی چیز ہے جو گرم کرنے یا پکانے سے سخت؟ اچھا، میں ہنٹ دے دیاں؟ ہاں جی۔ میں اک لائن بولاں گی، اگلی تسیں بولنی اے، ٹھیک اے؟ سنڈے ہو یا منڈے، روز کھاؤ انڈے۔ انڈے۔ ہاں جی، انڈے نیں، بوائل کرو تے سخت ہوندے نیں نا۔ ہاں جی، بالکل۔ اچھا، مینوں دسو، تہانوں کوئی شعر آندا اے؟ ہاں جی۔ سناؤ۔ ہاں، وہ دل ہی کیا جو تیرے ملنے کی دعا نہ کرے، وہ دل ہی کیا جو تیرے ملنے کی دعا نہ کرے، میں تجھے بھول کر زندہ رہوں خدا نہ کرے۔ واہ جی واہ۔ اچھا، تہاڈی لو میرج سی، ارینج میرج سی؟ ارینج میرج سی۔ کوئی گانا آندا اے؟ ہاں، گانے نہیں اتنے خاص نہیں۔ اچھا، اک ادھا ہور شعر اپنے ہسبینڈ نوں ڈیڈیکیٹ کر دیو۔ شعر؟ ہاں، گانا کرنا تے گانا کر دیو۔ گانا کر؟ گانا کر دیو۔ نہیں، شعر کر۔ چلو، شعر کر۔ میں نے چاہا تجھے، تو نے چاہا کسی اور کو، خدا کرے تو چاہے جسے، وہ چاہے کسی اور کو۔ ایہہ تے کسے ہور پاسے ٹر پئی۔ پہلا شعر ہور سی، ہن ہور اے۔ چلو جی، بہت بہت شکریہ۔ بہت شکریہ جی، بہت شکریہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال اے تہاڈا؟ الحمدللہ۔ کی ناں اے تہاڈا؟ محمد عمر۔ کی کرن آئے او ایتھے؟ ایتھے پھرن آئے آں جی، ایتھے زو ویکھن آئے۔ اچھا، کتھوں آئے جے؟ اسیں ساہیوال۔ اچھا، ساہیوال توں۔ تے کچھ ساہیوال the special لے کے وی آئے او؟ نہیں، کچھ وی نہیں لے، دعاواں لے کے آئے۔ دعاواں لے کے آئے۔ میری پھوپھی دا پنڈ اے بھئی، دعاواں ای سب توں جیہڑیاں نا بیسٹ نیں۔ انشاءاللہ، بالکل۔ تے کیسا لگ رہیا لاہور آ کے؟ بہت اچھا لگ رہیا، بہت انجوائے کر رہے آں، بہت مزہ آ رہیا۔ تے پہلی واری آئے او زو یا آندے رہندے او؟ اک دفعہ ای آیا، ویسے لاہور آندے جاندے رہی دا۔ اچھا، تے اس توں علاوہ کیہڑی جگہ جیہڑی لاہور دی تہانوں بہت اچھی لگدی؟ شاہی قلعہ اچھا لگدا اے، مینار پاکستان بہت اچھا لگدا اے، کیونکہ اوہدے نال ساڈا دل جڑیا ہویا پاکستان نال۔ بالکل جی، بالکل۔ بولو، بولو۔ سب کچھ اچھا لگدا اے لاہور شہر دے وچ۔ فیر ایتھے آئیے، جنہے لاہور نہیں ویکھیا، جمیا جمیا نہیں۔ لاہور لاہور ای اے۔ لاہور لاہور ای اے۔ لکھیا اے لاہور لاہور۔ لاہور لاہور ای اے، انج ای اے۔ اچھا، مینوں ایہہ دسو، تہانوں کوئی شعر آندا اے؟ ہاں جی، شعر آندا اے۔ سناؤ۔ کم لکھا، زیادہ چھوڑ دیا، آنے والوں کے لیے رستہ چھوڑ دیا۔ لڑکیاں عشق میں کتنی پاگل ہوتی ہیں، فون بجا اور چولہا جلتا چھوڑ دیا۔ واہ جی واہ۔ اچھا، کنیاں کو لڑکیاں نے تہاڈے واسطے چولہا جلدا چھڈیا؟ میرے واسطے ہتھ ای اوہناں ساڑے ہوئے نیں، میرے لئی کنہے چولہا ساڑنا اے۔ اچھا، مینوں ایہہ دسو، اوہ کیہڑی شے وے جیہڑی تہاڈے نال ای ہوندی اے ہمیشہ، لیکن تہانوں نظر نہیں آندی؟ سایہ۔ نہیں، نہیں، سایہ تہانوں نظر آندا اے، نظر نہیں آندی۔ نظر نہیں آندی؟ آہو۔ تسیں بھاویں سوئے او، بھاویں جاگ رہے او، جو مرضی کر رہے او، تہاڈے نال ای اے۔ تسیں کوئی ہنٹ دیو۔ جے اوہ بند ہوئی اے تے اسیں مر جاواں گے۔ اکھ؟ نہیں، نہیں، اکھ بند ہوئی اے تے اسیں مر جاواں گے؟ ہور مر جاواں۔ نہیں، تسیں کرو اکھ بند۔ ساہ، ویری گڈ، انٹیلیجنٹ اے بھئی بھائی۔ ہاں جی۔ اچھا، تہانوں کوئی گانا وی آندا اے؟ نہیں، گانے نہیں میں سندا، میں کدے جنا گانے سنے نیں مینوں۔ اچھا، ساہیوال دی جیہڑی بولی اے، اوہ کیہو جیہی اے؟ پنجابی وی بولی دی اوتھے۔ آہو، تھوڑی مکس جیہی ہیگی اے نا، پنجابی تھوڑی ہٹ کے وے۔ اچھا، اس زبان چ کوئی شعر سناؤ۔ جو تیرے ساتھ رہتے ہوئے سوگوار ہو، لعنت ہو ایسے شخص پہ اور بے شمار ہو۔ واہ جی واہ، بہت شکریہ، بہت شکریہ۔ السلام علیکم، کی حال اے تہاڈا؟ بالکل پنجابی۔ اچھا، کی ناں اے تہاڈا؟ تے ایہہ ویکھو، ایہہ آ گئی اوہناں نوں پنجابی سمجھ، ایویں نئیں آندی پنجابی۔ تہاڈا کی ناں اے؟ What's your name? کیا نام ہے آپ کا؟ My name is Ananya. کیا کرتی ہیں آپ؟ پڑھتی ہیں؟ کس کلاس میں پڑھتی ہیں؟ 5۔ آپ کس کلاس میں پڑھتی ہیں؟ 4۔ اچھا، بڑے ہو کے کیا بننا ہے آپ نے؟ ٹیچر۔ ٹیچر بننا ہے؟ پائلٹ۔ ڈاکٹر، واہ جی واہ۔ اچھا، فیورٹ سبجیکٹ کیہڑا تہاڈا؟ انگلش۔ انگلش دی ٹیچر بننا تسی؟ تسی پائلٹ بننا سی؟ تے جہاز اڑا لو گے یا ایویں دوروں رکھ کے اڑا دیو گے؟ ہیں؟ اچھا، مینوں ایہہ دسو، تہانوں گانا آندا اے؟ گانا آندا کسے نوں؟ سناؤ۔ دل دل پاکستان، جاں جاں پاکستان، دل دل پاکستان، جاں جاں پاکستان، ایسی زمین اور آسمان، ان کے سوا جانا کہاں۔ چلو ٹھیک اے، بہت شکریہ۔ تہانوں کی آندا اے؟ پوئم؟ پوئم سنا دیو۔ Twinkle, twinkle, little star, how I wonder what you are. Up above the world you are, like a star, like a in the sky. Very good. تہانوں کی آندا؟ گانا آندا؟ پوئم سناؤ، پوئم۔ Moon آئے، مون آئے، مون آئے، مون آئے۔ چلو جی، بہت بہت شکریہ، بہت شکریہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال اے؟ ٹھیک ٹھاک، بالکل صحیح ٹھاک۔ کی کرن آئے او ایتھے اج؟ ویسے بچیاں دے نال زو پھرن آئے سی چڑیا گھر، ماشاءاللہ بہت انجوائے کیتا، بہت ہی۔ اچھا، کتھوں آئے جے؟ اسیں آئے آں ٹوبہ ٹیک سنگھ توں۔ اچھا، تے صرف لاہور ویکھن آئے او یا ایتھے کسے کول مہمان آئے او؟ نہیں، صرف لاہور دیکھن آئے۔ تے کنے دن ہو گئے نیں ایتھے آئے او؟ کل آئے سیگے، رات دا سٹے کیتا، ہن دوبارہ چڑیا گھر دیکھنا وا، اس توں بعد مال اوہ دیکھنے آ۔ اچھا۔ ماشاءاللہ بہت اچھا لگیا لاہور۔ تے کیہڑی جیہڑا نا فیورٹ پلیس اے تہاڈی لاہور چ؟ اسیں سوچ کے آئے سی ویسے دادا صاحب دا ہی، ٹھیک اے، اس توں بعد زو دا سوچ کے آئے سیگے، اس توں بعد جیہڑے مالز اے اج کل، سنیا کہ بہت اچھے آ مالز بنے، اوہ وی دیکھنے آ۔ آہو، لازمی جانا۔ ہجے ہے نہیں۔ صحیح ہو گیا۔ اچھا، مینوں ایہہ دسو کہ اوہ اک بندہ اے، ٹھیک اے، اوہنے فریج کھولی اے، اوہ فریج کھولدیاں نال ہی مر گیا۔ ٹھیک اے۔ کی وجہ بنی؟ اوہنے ایسا کی ویکھ لیا؟ فریج کھولدے ساتھ ہی مر گیا۔ فریج کچھ ہے نہیں ہن۔ بھکھ نال مر گیا بھائی۔ آہو، بھکھ دے صدمے نال مر گیا۔ نہیں، نہیں، اوہنوں لگیا ہے کچھ، لیکن صدمہ نہیں ہے اوہ۔ اچھا، صدمہ نہیں ہے۔ اوہنوں کچھ لگا ہے، لیکن اوہ صدمہ نہیں ہے۔ لے وی جیہدی آئی ہوندی ہے نا، اودوں ہی مر جاندا۔ آہو، جیہدی ہری ہوئے۔ نہیں، نہیں۔ نہیں کوئی۔ میں دس دیاں؟ کلو دے دیو کوئی۔ چلو دس۔ میں دس تے دتا۔ دس دیو تسی۔ کرنٹ۔ اوہنوں کرنٹ لگیا۔ میں کہیا ہے کہ کچھ لگیا ہے اوہنوں۔ اچھا۔ اوہ صدمہ نہیں ہیگا۔ اچھا، مینوں دسو، تہانوں کوئی شعر آندا اے؟ شعر آندا اے۔ سنا دیو۔ لفظوں کے ترازو میں تو الفت نہیں تلتی، فیتے سے کردار کو ناپا نہیں جاتا، اوروں کے اشاروں پہ جو کرتے ہیں انگلی، خود اپنے گریبان میں جھانکا نہیں جاتا۔ واہ جی واہ۔ اچھا، مینوں دسو، تہاڈی ارینج میرج سی یا لو میرج سی؟ لو میرج۔ اوہ مینوں بچے ویکھ کے لگ رہیا اے۔ بچے آلے دوالے ہوئے ہوئے نیں، مینوں لگ ہی رہیا سی کہ لو میرج۔ بیگم وی آلے دوالے ہوئی اے۔ چلو جی، بہت بہت شکریہ سر، بہت اچھا لگا تہاڈے نال گل کر کے۔ جی ناظرین، جیسا کہ تسی دیکھ سکدے او کہ لوکاں نال گلاں باتاں ہو رہیاں نیں تے اوہ ساڈے سوالاں دے جواب وی دے رہے نیں۔ بہت سارے بچیاں نے گانے وی سنائے تے بہت سارے وڈیاں نے شعر وی سنائے۔ ایتھے لاں گے اسی اک شارٹ بریک۔ دیکھدے رہو آئی پنجابی تے چھائے پنجابی۔ Welcome back ناظرین، آؤ لوکاں نال مزید گلاں باتاں کرنے آں تے تہانوں وی وکھانے آں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال اے تہاڈا؟ اللہ دا شکر، دعاواں، تسی سناؤ۔ اللہ دا شکر، ٹھیک ٹھاک۔ کتھوں آئے جے؟ پنڈ بھٹیاں توں۔ اچھا، کی کرن آئے او ایتھے؟ بس ایہہ زو ویکھن آیا، ایہی جانور اسی سارے پنڈاں چ ویکھے نیں۔ اوتھے کھلے نیں، ایتھے بنھے نیں؟ اوتھے بس بنھے نیں، اوتھے کھلے نیں۔ اچھا، تے اوتھے کھلے نیں تے کدی ڈر ڈر نہیں لگدا باہر آندیاں جاندیاں یا کچھ اس طرح دا؟ اسی تے، ساڈے نال تے اوہناں دا ماحول اینجھ دا بنیا، سانوں تے کجھ نہیں آہندے۔ اتوں کوئی ہور آ جان تے اوہناں نوں پچھ دس لیندے نیں، باقی سانوں کوئی گل نہیں کردے۔ اچھا، صحیح ہو گیا۔ نہیں تے جے آئیے سامنے تے فیر کیویں نبڑدے او اوہناں نال؟ سامنے آ جان تے ساڈے کہ سلام دعا کر کے واپس ٹر جاندے نیں؟ اوہناں نال ساڈی سلام دعا چلدی اے، اس توں علاوہ ساڈا کوئی چکر جکار نہیں۔ اچھا، صحیح ہو گیا۔ اچھا، مینوں ایہہ دسو، اک بندہ اے، جی جی۔ اوہنے فریج کھولی اے۔ جی۔ اوہ فریج کھولدیاں نال ہی مر گیا۔ کی ایسا ہویا اوہدے نال؟ فریج کھولدیاں نال ہی مر گیا۔ اگوں بھاویں اوہدی بیگم فریج چ بیٹھی ہووے، تاں کر کے ہو سکدا اے۔ نہیں، نہیں، تہاڈی بیگم ہیگی اے؟ ہیگی۔ تے اوہ کدے انج تہانوں فریج چ لبھے نیں؟ نہیں، اوہ تاں خیر نہیں لبھے، لیکن پر میں کہیا شاید ہوندی نہیں کہ جیہدے نال بندہ فوت ہووے نا، میں اس گل نوں کہندا۔ اوہنے صرف فریج کھولی۔ ہاں، ویری گڈ۔ کرنٹ والا آپشن اے۔ اک تے پتہ نہیں جیہڑے ویاہے ورے بندے نیں نا، فوراً بڈھیاں ول ٹر پیندے نیں، بڈھیاں پچھے پئے رہندے نیں۔ اوہنے ای بھجایا، زیادہ بھجایا ای اوہناں نے۔ اچھا، مینوں دسو، تہانوں کوئی شعر آندا اے؟ شعر اک آندا پنجابی وچ، آہندے نیں کہ شالا کملیاں نال پیار نہ ہووے، ہر موڑ تے آہندے نیں شے لے دے، کدی ایہہ لے دے، کدی اوہ لے دے۔ ہیں جی، بس اتنا ای آندا۔ چلو جی، بہت بہت شکریہ، بہت شکریہ۔ السلام علیکم۔ کی حال اے تہاڈا؟ ٹھیک ٹھاک، تسی سناؤ؟ اللہ دا شکر، ٹھیک ٹھاک۔ کی ناں اے تہاڈا؟ رمشا۔ رمشا، تہاڈی خوبصورتی دا کی راز اے؟ ماشاءاللہ، تسی سمائل کردے بہت پیارے لگ رہے او۔ خوش رہندے او؟ سارے کول پھٹکری۔ کی، کی؟ دوبارہ دس۔ کول پھٹکری۔ اس سے نظر وی نہیں لگے گی۔ اور اچھا، صحیح۔ تے تسی کنی دیر توں کر رہے او ایہہ؟ میں تو ہو گیا، 2-3 دن ہی ہوئی اے۔ 2-3 دن کرن لگے او؟ نند کی وجہ، نند سے دیکھ کے۔ اچھا، اچھا۔ تے کوئی فرق محسوس ہویا تہانوں؟ بہت زیادہ دانے بیٹھ گئے ہیں میرے اور گلو آ رہا ہے۔ صحیح، واہ جی واہ، ایہہ کڑیاں نوں ٹپس مل گئی اے۔ کی سی؟ پھٹکری؟ نہیں، گلاب کا عرق چھڑک کے نا، اوپر سے پھٹکڑی کا مساج۔ اچھا، اتوں پھٹکڑی دا مساج کرنا۔ ہاں، صحیح ہو گیا۔ اچھا، صحیح ہو گیا۔ اچھا، مینوں ایہہ دسو، اوہ کیہڑی شے وے جیہڑی ساڈے کول تے آندی اے لیکن سانوں نظر نہیں آندی؟ ہوائی چیز۔ آہو، ایہہ وی صحیح اے، اوہ تے سانوں پے وی جاندیاں نیں۔ لیکن اوہدے، اچھا، تہانوں چمبڑیاں نیں۔ صحیح۔ اچھا، تھوڑا ایکسپیرینس شیئر کر سکدے او؟ کجھ یاد اے جدوں اوہ چمبڑدیاں سی؟ بس گھر والیاں نوں بچایا پھڑ کے۔ اچھا، گھر والے نوں بچایا۔ اچھا، کیہنوں؟ اچھا، بندے نوں وی کٹ چھڈیا۔ اوہ فیر ہوائی شے نہیں ہونی، اوہ توں آپ ای ہونی۔ اوہ ہوائی جیہڑا نا چیزاں دی آڑ چ توں اپنا بندہ کٹ چھڈیا۔ نہیں، اوہ ہوا نال ای بیلانگ کردی۔ ہوا۔ ہوا ای اے، ہاں۔ اچھا، مینوں دسو، تہانوں کوئی شعر آندا اے؟ ہاں جی۔ سناؤ۔ اب میں موبائل سے دیکھوں۔ ہاں، سنا دیو۔ ہم نے وقت سے بہت کچھ سیکھا ہے۔ سب سے اہم سبق یہ تھا کہ کوئی کسی کا نہیں ہوتا۔ اچھا، مینوں دسو، فیر بندے نے بعد چ تہاڈے کولوں کوئی بدلہ تے نہیں لیا کہ تہانوں وی پھڑ کے رج کے کٹیا ہوئے کہ آیا بھئی تیرے جن کڈھاں؟ کردا میں ہی۔ مجھے رونا آ رہا ہے۔ چلو ٹھیک اے، بہت بہت شکریہ، بہت شکریہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال اے؟ ٹھیک ٹھاک۔ کی ناں اے تہاڈا؟ محمد طفیل۔ کتھوں آئے جے؟ اسی پنڈی بھٹیاں توں۔ اچھا، تے ایتھے لاہور گھمن آئے او؟ ہاں جی، میں نا ٹویوٹا گڈی چلانا واں۔ اچھا، اچھا، صحیح۔ تے میں سواریاں نوں لے کے آیا بکنگ تے۔ صحیح ہو گیا۔ اوہناں کہیا کہ اسی چڑیا گھر دیکھنا، میں کہیا چلو تہانوں دکھا دیاں۔ تسی وی نال ویکھ لو گے، ہیں؟ ہاں۔ ٹورا پھیرا لگا ای رہندا اے۔ تہاڈا تے کم بڑا مزے والا نہیں اے؟ ہاں۔ ٹور ای کردے رہندے او، کدی ایدھر، کدی اودھر۔ ہاں جی، ایسے طرح ای اے۔ اچھا، سب توں جیہڑا اے نا، اپنا فیورٹ ٹور دسو کہ جیہڑا تہانوں بکنگ آندی تے تسی کہندے، "واہ جی واہ، مزہ آ گیا۔" اسی نا کیہڑی جگہ دا اے؟ اسی جدوں جانے آں نا ناران کاغان، ایدھر گڈی لے کے جدوں مطلب کہ مری سائیڈ ول، اودھر ساڈا 8-10 دن the period ہوندا وے۔ اچھا، اچھا، صحیح۔ اس دوران سانوں بہت زیادہ مزہ آندا۔ مزہ آندا۔ اچھا، تے جے اسی پوری ٹیم نے جانا ہوئے تے لے جاؤ گے سانوں وی؟ لے جاواں گے۔ تے پیسیاں دا کی حساب کتاب کرو گے؟ جنے تسی دیو گے، لے لاں گے۔ ہاں جی، میرے ہی۔ اچھا، صحیح ہو گیا۔ اچھا، مینوں ایہہ دسو کہ اک آدمی نے فریج کھولی تے اوہ مر گیا، کیویں؟ فریج کھولی تے مر گیا؟ ہاں۔ کی اوہنوں ٹھنڈ لگ گئی سی؟ نہیں، نہیں۔ ہاں۔ لگیا اے اوہنوں کچھ، لیکن کچھ ہور اے۔ ٹھنڈ، کرنٹ۔ کرنٹ لگی تے مر گیا۔ کرنٹ لگیا۔ بھئی اج بڑے انٹیلیجنٹ تے جیہڑا نا حاضر دماغ لوک سانوں لبھ رہے نیں۔ اچھا، مینوں ایہہ دسو، تہانوں کوئی شعر آندا اے؟ ہاں جی، آندا اے۔ سناؤ۔ کٹتی نہیں رات اے چاند، ان سے جا کر کہنا، دن تڑپ کر گزرتا ہے تیرے دیوانے۔ کیہنوں کہنا اے، ایہہ وی دس دیو۔ جیہڑی میری لور اے، اوہنوں کہنا۔ اچھا، تہاڈی لور اے؟ لور اے کہ، اچھا، وائف۔ لو میرج ہوئی تہاڈی؟ ہاں، لو میرج۔ واہ جی واہ۔ تے کیویں منایا سی اوہناں نوں؟ پروپوز کیویں کیتا سی؟ بس اوہناں ای مینوں پروپوز کیتا۔ اچھا، اوہناں کیتا سی؟ میں اوہناں نالوں زیادہ بیوٹیفل۔ اچھا، اچھا۔ اوہناں مینوں کہیا کہ میرے نال شادی کر لے، میں کہیا چل ٹھیک اے یار، تیرا دل نہ ٹٹے۔ ہاں، اونج وی تے کسے نال کرنی اے نا۔ اونج وی اک بندے نال کرنی سی، اوہ لاہور ای رہندا اے۔ اچھا۔ اوہنے بے وفائی کیتی، میں فیر اوہدے نال کر لئی۔ تسی فیر انتقام لیا؟ نہیں، انتقام کیہڑا لینا سی؟ نہیں، تے ہن جے اوہ آئی اے لاہور والا، لاہور والی۔ لاہور والی ہن ملدی رہندی اے۔ اچھا۔ لیکن ہن اس ٹاپک تے کدی گل نہیں ہوئی، بس شکوے ای ہوندے نیں۔ شکوے ای ہوندے نیں۔ انج ہویا، اونج ہویا، ایہہ ہویا۔ اچھا، تے زیادہ پیار کیہدے نال سی؟ ہن بیوی نال اے کہ پہلے لاہور والی نال سی؟ نہیں، نہیں، میری بیوی نال زیادہ۔ بیوی نال ای زیادہ اے، اچھی گل اے۔ اچھا، مینوں دسو، تہانوں کوئی گانا آندا اے؟ آندا تے ہوئے گا، مینوں اندازہ ہو گیا اے۔ گانا؟ آندا تے ہے لیکن سنا دیو فیر۔ تہاڈے کولوں میں ہن گانا سننا اے۔ ایہہ انڈیا دا سنا دیاں یا کوئی وی سنا دیو، جیہڑا اپنی بیوی نوں سمجھو تسی ڈیڈیکیٹ کرنا اے، اوہ گانا سناؤ۔ اچھا، اچھا، اچھا۔ جی، اک گانا سی، میں بڑے شوق نال سندا ہوندا سی، مطلب کہ جس ٹائم میری اوہدے نال لو سٹوری چلدی سی۔ اچھا، صحیح۔ آنکھوں میں نیندیں نہ دل میں قرار، محبت بھی کیا چیز ہوتی ہے یار۔ واہ جی واہ، بہت شکریہ۔ ایہہ گانا میں اج توں تقریباً 25 سال پہلے سندا سی۔ سندا سی۔ چلو، پرانیاں یاداں تازہ ہو گئیاں تہاڈیاں۔ جی، جی، بالکل۔ کیسا لگ رہیا؟ اچھا لگ رہیا؟ اچھا جی۔ چلو جی، بہت بہت شکریہ، بہت شکریہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال اے تہاڈا؟ اللہ دا شکر اے۔ کی ناں اے تہاڈا؟ محمد راجہ۔ کتھوں آئے جے؟ بہاولپور۔ کی کرن آئے او ایتھے لاہور؟ ایہہ اسی چڑیا گھر ویکھن آئے آں۔ اچھا، سپیشل چڑیا گھر ویکھن آئے او یا ویسے ای لاہور گھمن پھرن آئے او؟ بالکل چڑیا گھر ویکھن آئے آں۔ اچھا، تے کیسا لگ رہیا آ کے؟ پہلی واری آئے او؟ پہلی واری آئے۔ کیسا لگ رہیا آ کے؟ بہت اچھا لگ رہیا اے۔ تے جے ایتھے کوئی جانور کھل جائے تے فیر نس جاؤ گے کہ ایتھے ای رہو گے؟ اچھا لگ رہیا؟ ایتھے ای رہواں گے۔ ایتھے ای رہو گے؟ نہیں، کوئی شیر شور آ جائے تہاڈے سامنے، تہانوں بہت اچھا لگ رہیا نا چڑیا گھر آ کے، فیر وی اچھا لگدا رہے گا کہ دوڑ لا دیو گے؟ دوڑ لاواں گے، ہور کی کراں گے؟ اچھا، مینوں ایہہ دسو، اوہ کیہڑی شے وے جیہڑی تہاڈے کول آندی لیکن تہانوں نظر نہیں آندی؟ اوہ بیوی میری ہیگی اے۔ میں کہیا نا، آہ جیہڑے ویاہے بندے نیں نا، ایہہ بھج کے بیویاں ول ہو جاندے نیں۔ کیوں، تہانوں کیوں نہیں نظر آندی؟ اگنور کردے او؟ اوہ نہیں، نہیں، اوہ بہت پیار کردی اے اس گلوں۔ اچھا، اچھا، اک ہور سوال دا جواب دیو۔ ویسے ایہدا سوال دا جواب میں تہانوں دس دیاں کہ تسی تے سوچو گے ہالے۔ نہیں، تسی دسو۔ ہوا۔ ساڈے کول آندی لیکن سانوں نظر نہیں آندی۔ اچھا، اک بندہ ہوا توں گھٹ؟ ہاں، ایہہ وی، اوہ تے طوفان اے نا۔ اوہ ہوا تھوڑی، اوہ تے طوفان اے۔ اوہ تے طوفان ہیگا۔ آہو۔ اچھا، مینوں ایہہ دسو، اک بندہ اے، ہاں جی۔ اوہنے فریج کھولی اے۔ ٹھیک۔ اوہ فریج کھولدیاں نال ای مر گیا۔ ہاں جی۔ ایسا کی ہویا اوہدے نال؟ اس نال حادثہ ہویا۔ کیہڑا حادثہ ہویا؟ بس اوہنے کھولی کیوں سی؟ نہیں، نہیں، حادثہ ہویا ضرور اے۔ کی ہویا حادثے چ؟ بس اوہنے کھولی کیوں سی؟ نہیں، نہیں۔ فیر تسی دس دیو مینوں۔ میں دس دیاں، اوہنوں کرنٹ لگیا۔ اچھا۔ تے اوہ فریج کھولدیاں نال اوہنوں کرنٹ لگیا تے اوہ مر گیا۔ تہانوں ویسے کدی کرنٹ لگیا؟ نہیں۔ تسی کدی کسے نوں لایا؟ ہاں، بیگم نوں۔ اچھا، اوہنوں جھٹکے لواندے جے؟ ہاں جی۔ کیہڑی گلوں؟ جدوں غصہ کردی، اوہنوں جھٹکے دیندا میں۔ اچھا۔ چلو، تہانوں کوئی شعر آندا اے؟ آندا اے۔ سناؤ۔ محبتیں حد سے بڑھ جائیں تو غم ملتے ہیں، اس لیے پھر کم کم ملتے ہیں۔ تہاڈی لو میرج سی، ارینج میرج سی؟ ایہی غلطی ہوئی اے۔ اچھا۔ کیہڑی غلطی ہوئی اے؟ لو میرج والی۔ اچھا، کنے سالاں دی محبت سی؟ ایہہ 10 سالاں دی محبت سی۔ تے 11ویں سال چ آ کے بیڑا غرق ہو گیا؟ بالکل، بالکل، رولا ہو گیا۔ کوئی گانا سنانا چاہو گے اپنی اس آپ بیتی تے؟ نہیں، میں گانا نہیں سنا سکدا۔ کیوں؟ تسی رو پیو گے۔ نہیں، نہیں، تسی سنا دیو گانا، میں نہیں روندی۔ میں کیہڑا گانا سناواں؟ جیہڑا میں کہیا آپ بیتی تے گانا سناؤ، اپنے نال ریلیٹ کر کے سناؤ۔ جو درد دیا اپنوں نے دیا، غیروں سے شکایت کیا کریں۔ ایہہ تے شعر ہو گیا نا۔ بس ایہی آندا۔ ایہی آندا۔ چلو ٹھیک اے، بہت شکریہ، بہت شکریہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال اے تہاڈا؟ ٹھیک، آپ سنائیں؟ اللہ دا شکر، ٹھیک ٹھاک۔ اچھا، ساڈا کیمرہ نا اوہ لگا، اودھر ویکھنا تسی، ٹھیک اے؟ کی ناں اے تہاڈا؟ سہیل۔ صحیح آ رہے بھائی عینک لا کے؟ صحیح ہو گیا۔ سہیل ناں اے، کی کردے او؟ سٹڈی۔ واہ جی واہ، کی پڑھ رہے او؟ ابھی تو نائنتھ میں ہے، ابھی پیپر دینے ہیں۔ پیپر دینے نیں تسی، تیاری کیسی اے؟ نہیں ہے۔ عینک شینک لا لئی اے، کاٹن والا سوٹ پایا، تیاری پوری اے؟ اس سال پیپر کی تیاری نہیں ہے۔ نہیں ہے؟ اس سال ضائع کیا تھا۔ نہیں، کیوں، کی کیتا ایسا؟ پڑھائی نہیں ہے، گھومتے پھرتے رہے، انجوائے۔ کتھے کتھے گھومدے پھردے رہے او؟ ابھی تو ادھر آیا ہے، عید پہ بہاولپور گئے تھے ایک دن۔ اچھا۔ ہاں۔ تے فیر پڑھیا کچھ نہیں ہیگا؟ اس بار سٹڈی اچھی نہیں کی میں نے۔ اچھا، ویسے کی بننا چاہندے او تسی؟ پولیس۔ پولیس؟ بس فیر اینی کوئی خاص پڑھائی دی ضرورت ہے نہیں۔ اچھا، تسی آئے کتھوں جے؟ ملتان۔ ملتانوں آئے جے؟ یس۔ تے تسی ملتان دے پہلوان جے؟ ہاں۔ کتھوں؟ ملتان شیر شاہ۔ نہیں، نہیں، کتھوں پہلوان جے، میں ایہہ پچھ رہی۔ اونج تسی ملتان توں، مطلب، ایہہ ہالے بن رہے او پہلوان، ان پروسیس اے پہلوان؟ ہاں۔ کی کھاندے پیندے او؟ کی ڈائٹ تہاڈی؟ پہلوان بنن واسطے کی کھانا پیندا اے؟ کیہڑی کی کسرت کرنی پیندی اے؟ صبح لیٹ اٹھتے ہیں اور ناشتہ بھی نہیں کرتا میں۔ تے ایہہ آدھی روٹی کھاتا ہوں بس۔ تے ایہہ والا پہلوان بنن دا راز ایہی اے۔ ہاں۔ اچھا، مینوں ایہہ دسو، اوہ کیہڑی شے وے جیہنوں جنا گرم کرو یا پکاؤ تے اونی سخت ہوندی جاندی اے؟ جتنا گرم کرو اور پکاؤ، سخت ہوتی جاتی ہے۔ نو آئیڈیا۔ او مائی گاڈ، وائی؟ میری وی انگلش نکل آئی اے۔ اودوں تاں یس نو، یس نو لگا۔ نو آئیڈیا، اس کا آئیڈیا نہیں ہے۔ نہیں نہیں، اوہ پہلوان وی کھاندے نیں تے پہلوان تے بہت زیادہ کھاندے نیں۔ کھاتے ہیں، لیکن میں نہیں کھاتا۔ ہاں، توں پہلوان ہیگا وی نہیں۔ میں بننا ہی نہیں ہے میں نے۔ نہیں نہیں، میں تھوڑی جیہی ہنٹ دے دیاں۔ ہیں؟ سردیاں چ کھاندے نیں لوک تے اوہدے نال اک اوہ گانا وی بنیا، سنڈے ہو یا منڈے۔ اگے۔ سنڈے ہو یا منڈے۔ ہاں، روز کھاؤ۔ روز کھاؤ اور ڈنڈے۔ ایہدا ڈنڈا ہی بندا، کیونکہ ایہنے اس سال پیپراں دی تیاری نہیں کیتی۔ اوہ انڈے وے، سنڈے ہو یا منڈے، روز کھاؤ انڈے۔ انڈے۔ اوہ تہاڈے واسطے ڈنڈے نیں۔ ہاں۔ اچھا، مینوں دسو، تسیں پیپر دینے نیں اس سال کہ نہیں؟ اس سال ارادہ نہیں۔ دے دیو، کی پتا پاس ہوئی ہو۔ ارادہ وہ نہیں ہے۔ اچھا، کی سبجیکٹ رکھیا ویسے؟ سبجیکٹ کی رکھیا ویسے؟ بایو ہے۔ واہ جی واہ، اچھی گل اے۔ پڑھنا بھاویں نہ پڑھنا، بایو تے رکھی ہوئی اے نا بستے وچ۔ ہاں۔ اچھا، تہانوں کوئی گانا آندا اے؟ سرائیکی۔ سرائیکی، اچھا، تسیں سرائیکی بولی بولدے او؟ آہو، ملتان دے نیں۔ چلو، سرائیکی چ کچھ سنا دیو فیر۔ گانا وہ پنجابی سنتا ہوں، لیکن ہوں سرائیکی۔ سنا دیو، پنجابی سنا دیو۔ چلو، سرائیکی لہجے نال پنجابی سنا دیو۔ یہ سرائیکی سناتا ہوں۔ چلو، سنا دیو، سرائیکی سنا دیو۔ چٹا چولا سیوے درزی، نہیں بھلیندا ڈھولے دی مرضی۔ اچھا، کیوں نہیں بھلیندا؟ مرضی ہے اس کی۔ چلو جی، بہت بہت شکریہ، اللہ پاک تہانوں پاس کرے، آمین ثم آمین۔ السلام علیکم، کی حال اے تہاڈا؟ کتھوں آئے جے؟ لاہوروں ہی آئے او؟ لاہوروں ہی سدھا ایدھر آ گئے او؟ اچھا، تے ایتھے بچیاں نوں گھمان پھران لے آئے او؟ جی ہاں جی، بچیاں نوں گھمان پھران آئے آں، چھٹیاں۔ بچے تہانوں گھما رہے نیں کہ تسیں بچیاں نوں گھما رہے او؟ گھما رہے نیں۔ السلام علیکم، کی حال اے تہاڈا؟ کی ناں اے تہاڈا؟ میرا نام عروش۔ اچھا، کی کردے او عروش گھر؟ ہاؤس وائف او؟ جی، بالکل۔ اچھا، کی روٹین اے؟ اپنی روٹین شیئر کر سکدے او؟ بس سارا دن بچوں کو اسکول کا اور گھر کا کام وغیرہ ہوتا ہے، ہسبینڈ کی ڈیوٹی ہے اور کیا ہے، یہی جو روٹین۔ نہیں تے ہسبینڈ کولوں وی ہیلپ ہُلپ کراندے او کہ روٹی شوٹی کھا لئی، ہن بھانڈے دھو دیو؟ ایہہ آفس جان توں پہلے جھاڑو تپڑی کر جاؤ۔ نہیں، سارا خود ہی۔ تے سنڈے تے سنڈے تہانوں چھٹی اے، اج مشین لا لو، ایہو جیہا کچھ ہوندا اے؟ نہیں، نہیں، ایسے کچھ۔ تسیں ویسے کدی ہویا کہ یار کم کر رہی اے، اج چھٹی اے تے کپڑے دھو رہی اے، میں ایہدے نال ہیلپ کراواں؟ جی، شکر اللہ پاک دا، کدوں نہ وی ہیلپ کرائی دی، کدوں نہ وی گھر آئی تے کلے وی کر لئی۔ کلے وی کر لئی تے بہت اچھی گل اے۔ تے فیر جدوں بھرجائی تھکے تے لتاں وی گھٹ دیندے او؟ فیر ڈنڈے نال کٹی۔ اچھا، مینوں ایہہ دسو، اک بندہ اے، اوہنے فریج کھولی اے، اوہ فریج کھولدیاں نال ہی مر گیا۔ جی۔ ایسا کی ہویا اوہدے نال؟ کرنٹ لگا ہوگا۔ ہاں، ویری گڈ۔ تے اوہ بندہ نا پتا اپنی بڈھی نوں کٹدا سی ڈنڈیاں نال، اس کر کے اوہنوں کرنٹ لگا۔ اچھا، مینوں دسو، تہاڈی لو میرج اے، ارینج میرج اے؟ لو میرج۔ لو میرج اے۔ کنے سالاں دی محبت کامیاب ہوئی؟ 8 سال ہو گئے۔ 8 سال؟ نہیں، ویاہ نوں 8 سال ہوئے نیں کہ محبت؟ تے محبت کنے سالاں دی سی؟ شکر اے پاک، ساری عمر ہی ایسے ہوئی۔ اچھا، صحیح ہو گیا۔ اچھا، کوئی شعر ڈیڈیکیٹ کر سکدے او بھرجائی نوں؟ نہیں۔ کیوں؟ ایہہ کیسی محبت اے بھائی؟ اوہنے صاف کہہ تا نہیں۔ کیوں؟ کچھ تے جدوں بھرجائی نوں پہلی واری ویکھیا، محبت ہوئی، کی ذہن چ آیا اودوں؟ میرے ذہن چ ایہہ وی آیا، ساری عمر اسیں اکٹھے رہیے، ٹھیک اے، تے ساڈا بچپن، ساری عمر انج ہی ساڈا گزرے۔ اچھا، تے بھرجائی نوں پروپوز کیویں کیتا، منایا کیویں؟ منایا نہیں میں۔ نہیں منایا؟ نہیں۔ آپ ہی من گئی؟ آپ ہی من گئی۔ چلو ٹھیک اے، بہت بہت شکریہ سر، بہت شکریہ۔ جی ناظرین، جیسا کہ تسیں دیکھ سکدے او کہ لوکاں نال گلاں باتاں ہو رہیاں نیں تے اوہ بہت سارے انجوائے وی کر رہے نیں۔ ایتھے لواں گے اسیں اک شارٹ بریک۔ دیکھدے رہو آئی پنجابی تے چھائے پنجابی۔ پروگرام وچ اک واری فیر تہانوں جی آیاں نوں۔ آؤ لوکاں نال مزید سوال کرنے آں تے جاننے آں اوہناں سوالاں دے جواب۔ السلام علیکم۔ کی حال اے تہاڈا؟ کی ناں اے تہاڈا؟ زہرا شاہین۔ تے کی کردے او تسیں؟ پڑھدے او؟ کس کلاس چ پڑھدے او؟ وڈے ہو کے کی بننا اے؟ واہ جی واہ، ڈاکٹر بننا اے۔ اچھا، مینوں ایہہ دسو کہ فیورٹ سبجیکٹ کیہڑا اے تہاڈا؟ اردو۔ اردو اے؟ Very good. میرا فیورٹ سبجیکٹ اردو ہی اے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال اے تہاڈا؟ الحمدللہ۔ کی کردے او؟ House wife. House wife, کی روٹین اے؟ گھر چ کی کردے او؟ بچیاں نوں بھیجنا، ایہہ اوہ سارا کچھ؟ بچوں کے ساتھ، فیملی کے ساتھ ٹائم سپینڈ کرنا۔ اچھا، تے کم شم وی کردے او؟ ظاہری بات ہے، گھر میں رہ کے۔ تے کیویں، اوہی تے کہہ رہی آں، روٹین دسو نا کہ ٹائم we family نال سپینڈ کر لیندے او تے کم وی کر لیندے او۔ وہ تو ایک روٹین بن چکی ہے، بچوں کے ساتھ بھی ٹائم سپینڈ ہو جاتا ہے، گھر کے کام کاج، روٹین کا کام ہے۔ صحیح ہو گیا۔ اچھا، مینوں ایہہ دسو کہ اوہ کیہڑی شے وے جیہنوں جنا گرم کردے جاؤ تے اوہ سخت ہوندی جاندی اے؟ جتنا گرم کرتے جاؤ، سخت ہوتی جاتی ہے۔ انڈا۔ انڈا، ویری گڈ، واہ جی واہ، بھرجائی تے بہت انٹیلیجنٹ اے۔ اچھا، تہانوں کوئی شعر آندا اے؟ شعر تو نہیں، کوئی بھی نہیں۔ اچھا، مینوں دسو، تہانوں تنگ کون کردا اے دوواں چوں؟ کڑی کردی، منڈا کردا اے؟ کوئی وی نہیں کردا۔ تسیں کردے او؟ ہاں، میں کرتی ہوں نا تنگ۔ چلو ٹھیک اے، بہت بہت شکریہ، بہت شکریہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال اے تہاڈا؟ میں بالکل ٹھیک ہاں، تہاڈا کی حال اے؟ اللہ دا شکر، ٹھیک ٹھاک۔ کی ناں اے تہاڈا؟ نبیلہ۔ واہ، میری مدر دا ناں وی نبیلہ اے۔ تسیں میری مدر طرح سٹرکٹ او کہ پولائٹ مامی او؟ تسیں میرے بچیاں کولوں پچھ سکدے او۔ بچیاں نے تاں سخت ای کہنا اے۔ اچھا، بچیاں نوں گھمان لئی آئے او ایتھے، کیسا لگ رہیا اے؟ بہت اچھا۔ لاہوروں ای او تسیں؟ نہیں۔ کتھوں آئے جے؟ Basically, I am from Islamabad. اچھا، اچھا۔ تے کیسا لگ رہیا اے لاہور آ کے؟ اسلام آباد تے میرے خیال اینا رش نہیں ہوندا۔ اچھا، اچھا۔ پچھلے 8 سالوں سے، میرا ویاہ ایتھے ہویا اے۔ اچھا، تے کی فرق محسوس کیتا اے؟ بہت زیادہ۔ بہتا رونق میلہ اوتھے وے کہ ایتھے وے؟ نہیں، ایتھے۔ ایتھے وے۔ تے جدوں تسیں ہن اوتھے جاندے او تے رہن دا دل کردا اے یا کہندے او میں واپس چلاں؟ نہیں، رہن کا تو دل کرتا ہے، اوبویسلی میرے ماں باپ وہاں پہ ہیں۔ بچوں کا دل نہیں کرتا وہاں پہ رہنے کا۔ اچھا، اچھا، اوتھے رہن نوں بچیاں دا دل نہیں کردا؟ بالکل بھی نہیں کرتا۔ اچھا، مینوں ایہہ دسو، اک بندہ اے، اوہنے فریج کھولی اے تے اوہ فریج کھولدیاں نال ای مر گیا۔ ایسا کی ہویا اوہدے نال؟ کرنٹ لگ گیا۔ کرنٹ لگ کے مر گیا۔ I am engineer. او ماشاءاللہ۔ سارے شارٹ شوٹ پتہ نیں اوہناں نوں۔ اچھا، تے میرڈ لائف کیسی گزر رہی؟ بہت اچھی، اللہ کا شکر ہے۔ لو میرج سی، ارینج میرج سی؟ Totally arrange. Arrange marriage سی۔ اچھا، کی پیغام دو گے کہ لو میرج کرنی چاہیدی یا ارینج میرج کرنی چاہیدی؟ Both are good, but the issue is کہ آپ کی کمپیٹیبلٹی ہونی چاہیے۔ It's a triangle between parents, you and the compatible person. ہاں، اگر تو آپ کی کمپیٹیبلٹی ہے، then you can go ahead. صحیح ہو گیا۔ اچھا، کوئی شعر سنانا چاہو گے؟ I am very bad at کوئی گانا؟ Let's sing دل دل پاکستان۔ ہاں؟ ایسی زمین اور آسماں، جانا کہاں، بڑھتی رہے یہ روشنی، چلتا رہے یہ کارواں، دل دل پاکستان، جاں جاں پاکستان، دل دل پاکستان، جاں جاں پاکستان۔ پاکستان زندہ باد۔ بہت شکریہ میم، بہت شکریہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال اے تہاڈا؟ کی کرن آئے او ایتھے لاہور؟ اسیں چڑیا گھر ویکھن آئے۔ اچھا، چڑیا گھر۔ کتھوں آئے جے؟ بیگم کوٹ۔ کتھوں؟ بیگم کوٹ۔ اچھا، السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال اے بھائی تہاڈا؟ ٹھیک، اللہ کا شکر۔ کی ناں اے تہاڈا؟ میرا نام ندیم ہے۔ اچھا، کی لگدے تسیں ایہناں دے؟ ایہہ میری وائف ہے۔ اچھا، وائف نیں۔ نواں نواں ویاہ ہویا مینوں لگدا اے۔ ہاں جی، ہاں جی۔ کنی دیر ہوئی اے؟ تقریباً 4 مہینے ہو گئے۔ 4 مہینے ہو گئے نیں۔ تے بھرجائی نے تنگ تُنگ تے نہیں کردی؟ نہیں، نہیں، بھرجائی تنگ نہیں کرتی۔ کھانا شانا بنا کے دیندی اے؟ ٹائم تے کپڑے شپڑے استری کر کے دیندی اے؟ صحیح ہو گیا۔ اچھا، مینوں ایہہ دسو، اک بندہ اے، اوہنے فریج کھولی اے تے اوہ فریج کھولدیاں نال ای مر گیا۔ ایسا کی ہویا اوہدے نال؟ کرنٹ لگیا اے۔ کرنٹ لگیا اے۔ کرنٹ لگیا اے۔ واہ جی واہ، ویری گڈ۔ اچھا، تہانوں کوئی شعر آندا اے؟ جی۔ سنا دیو۔ ڈبے میں ڈبہ، ڈبے میں خرگوش، دادی نے آنکھ ماری، حادثہ ہو گیا۔ تسیں بھرجائی نوں ایویں تے نہیں منایا سی اکھ مار کے، بھرجائی بے ہوش؟ ہاں جی۔ چلو جی، بہت بہت شکریہ، بہت شکریہ۔ السلام علیکم۔ کی حال اے تہاڈا؟ ٹھیک ٹھاک، آپ کیسی ہیں؟ اللہ دا شکر، ٹھیک ٹھاک۔ کی ناں اے تہاڈا؟ الشبا۔ تہاڈا کی ناں بھائی؟ کیسے ہو تسیں؟ جی، شکر ہے اللہ۔ اچھا، کی کرن آئے او ایتھے؟ ہم لوگ بچوں کے ساتھ آئے ہیں انجوائے کرنے، کافی دور سے آئے ہیں اور بہت اچھا، کتھوں آئے جے؟ ہم لوگ واہ کینٹ سے۔ کتھوں؟ واہ کینٹ۔ ایہہ کتھے؟ ٹیکسلا کے پاس۔ اچھا، صحیح ہو گیا۔ مینوں ویسے ٹیکسلا دا وی نہیں پتا کہ اوہ کتھے۔ اچھا، تے کیسے لگ رہیا لاہور آ کے؟ بہت اچھا، بہت اچھا انوائرمنٹ ہے، لوگ بہت اچھے ہیں۔ انجوائے کر رہے او؟ ہور کیہڑی کیہڑی جگہ تے گئے او؟ ابھی تو زو ہی آئے ہیں ہم لوگ۔ اچھا، زو ہی آئے او بس۔ اچھا، تے بچے تہانوں گھما رہے نیں کہ تسیں بچیاں نوں گھما رہے او؟ بس دونوں ایک دوسرے اگے پچھے لگے نیں۔ اچھا، مینوں دسو، اوہ کیہڑی شے وے جیہڑی تہاڈے کول آندی اے لیکن تہانوں نظر نہیں آندی؟ ہوا۔ ہوا، ویری گڈ۔ ہن میں بھائی کولوں سوال پچھنا، بھائی نے جواب دتا، بھائی پھس گئے نیں۔ تسیں مینوں ایہہ دسو کہ اک بندہ اے، اوہنے فریج کھولی اے تے اوہ فریج کھولدے نال ای مر گیا۔ ایسا کی ہویا اوہدے نال؟ کوئی ایسڈ گیس آ سکتی ہے۔ نہیں، نہیں۔ کرنٹ لگا۔ بڑے اچھے میاں بیوی نیں، اک دوجے دا ساتھ دے رہے نیں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اچھا، مینوں دسو، تہاڈی لو میرج سی، ارینج میرج سی؟ ارینج میرج سی۔ تے جے لائک لو میرج کرنی ہوندی تے بھائی تہانوں پہلے ملدے، اوہ پروپوز کردے، تے تسی ایکسیپٹ کر لینا سی؟ کر لے۔ اچھا، کیہڑی ایسی خوبی اے بھائی چ جیہڑا؟ بہت ساری ہیں۔ نہیں، کوئی اک جیہڑا نا مینشن کر دیو کہ ایہہ بہت اچھی گل اے ایہناں چ۔ ہاں، بہت کیئرنگ ہے، رسپیکٹفل ہے بہت۔ صحیح، ماشاءاللہ۔ کوئی شعر سنانا چاہو گے؟ شعر تو نہیں آتا۔ کوئی گانا؟ گانا عقیق بہت اچھا۔ اچھا، چلو جی، تسی سنا دیو گانا۔ نہیں، نہیں، تسی گانا سنا، تہاڈی بڈھی نے کہیا اے۔ نہیں، آپ کو شعر سنا دیں۔ چلو، شعر سنا دیو۔ گانا سنا دیو فیر، مل کے گا لو گانا۔ پھر خوشی کا موسم آئے، تنہا تنہا کون جیا ہے، جی کے تنہا جی گھبرائے۔ ایہہ جی گھبرا رہیا اے۔ بہت شکریہ، بہت شکریہ۔ السلام علیکم۔ کی حال اے تہاڈا؟ ٹھیک اے۔ چلو، واری واری اپنا ناں دسو، کی ناں تہاڈا؟ My name is Zainab. تہاڈا کی ناں اے؟ ہیں؟ زویا۔ تہاڈا کی ناں اے؟ مریم۔ ام ہانی۔ اچھا، کی کردے او؟ ہم اسٹڈی کرتے ہیں۔ اچھا، وڈے ہو کے تسی کی بننا اے؟ ڈاکٹر۔ ڈیسائیڈ نہیں کیا ابھی۔ ٹیچر۔ ٹیچر بننا اے تسی؟ تسی ڈیسائیڈ نہیں کیتا، تسی کی بننا اے؟ ڈاکٹر بننا اے تسی؟ ڈاکٹر۔ تے تسی مریض؟ اوہدی جیہڑی گھٹ آواز اے نا، مینوں لگیا مریض ای بننا۔ اچھا، مینوں ہن واری واری ایہہ دسو، تہاڈے وچوں گانا کیہنوں آندا اے؟ چلو سنا دیو۔ چلو۔ او سامنے، سامنے، سامنے۔ ایک ہی نمبر، کچھ نمبر ایسا۔ ویری گڈ، کلیپنگ کرو بھئی، سب کلیپنگ کرو۔ Very good. اچھا، ہن تہانوں کچھ آندا اے؟ پوئم آندی؟ مجھے شعر آتا ہے۔ سنا دیو شعر۔ آم کے رس کو کہتے ہیں جوس، وہ عیدی نہ دے اس کو کہتے ہیں کنجوس۔ واہ جی واہ۔ اچھا، ہن تسی سناؤ۔ ایہنے کسے نوں گل لائی اے تہاڈے وچوں۔ چلو جی، ہن تسی سنا دیو۔ کیا شعر؟ ہاں۔ شعر تو نہیں آتا۔ گانا آندا اے؟ نہیں، گانا بھی نہیں۔ تہانوں آندا کچھ؟ شعر آتا ہے۔ ڈبے میں ڈبہ، ڈبے میں کیک، آپ کا نیوز لاکھوں میں ایک۔ واہ جی واہ۔ تہانوں کی آندا؟ شعر آندا اے؟ گانا آندا اے؟ رونا آندا اے؟ رو کے وکھا دیو۔ چلو ٹھیک اے جی، بہت بہت شکریہ، بہت شکریہ۔ جی ناظرین، جیسا کہ تسی دیکھ سکدے او کہ بچیاں نے بڑا رولا پایا تے بہت خوش نیں تے ایہدے نال نال ای اوہناں نے سانوں وی جوائن کیتا ہویا اے۔ مزید اوہناں نال گلاں باتاں کراں گے، لیکن اسی لاں گے ایتھے اک شارٹ بریک۔ دیکھدے رہو ہائے پنجابی تے چھائے پنجابی۔ جی آیاں نوں۔ ناظرین، آؤ عوام کول چلنے آں تے جاننے آں اوہناں کولوں سوالاں دے جواب۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال اے تہاڈا؟ ٹھیک۔ کتھوں آئے جے؟ پشاور توں۔ اچھا، ماشاءاللہ۔ ایتھے لاہور گھمن آئے او یا عید منان آئے سی؟ نہیں، نہیں، ایہہ گھمن آئے۔ اچھا، تے کیہڑی کیہڑی جگہ گھمی؟ بادشاہی مسجد، شاہی قلعہ، مینار پاکستان۔ اچھا، تسی پٹھان او یا ویسے پشاوروں آئے؟ اعوان پٹھان آں۔ اچھا، اعوان پٹھان او۔ جی۔ تے جنی اچھی تہاڈی پنجابی، تے کی ناں اے، پشتو وی آندی تہانوں؟ پشتو وی آندی اے، پنجابی وی آندی اے۔ اچھا، پشتو سانوں کوئی گانا یا شعر سنا سکدے او؟ کون سا گانا سناؤں؟ کوئی وی سنا دیو، پشتو ہونا چاہیدا اے۔ پشتو؟ بي بي شيرينې زېړې ګولې راباندې وه، زما سترګې لاسونه رڼا، بي بي شيرينې۔ ایہہ پٹھاناں دا قومی گانا جے۔ جیہڑے پٹھان کولوں سنو، اوہنوں ایہی گانا آندا اے۔ اچھا، مینوں ایہہ دسو کہ اوہ کیہڑی شے اے جیہڑی ساڈے کول آندی اے لیکن سانوں نظر نہیں آندی؟ سایہ۔ نہیں، سایہ نظر آندا اے۔ سایہ نظر آندا۔ ہنے وی ہلکی پھلکی ساڈے کول آ رہی اے۔ واہ واہ، ویری گڈ۔ اچھا، مینوں دسو، لاہور آ کے کیسا لگ رہیا اے؟ بہت اچھا۔ کیہڑی جگہ تہانوں سب توں زیادہ پسند آئی لاہور دی؟ یہ چڑیا گھر۔ چڑیا گھر۔ کی ایسا ایہدے چ پسند آیا؟ بس انجوائے کیا بچوں نے۔ اچھا، تے کی ناں اے، کچھ گھروں بنا کے وی لیائے او کھان پین واسطے؟ چاول وغیرہ، دہی۔ کھا پی گئے او سارا کچھ؟ ساڈے واسطے کچھ نہیں رکھیا؟ کھا لو، دہی بھلے۔ بہت بہت شکریہ آنٹی جی، بہت شکریہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال اے تہاڈا؟ میں ٹھیک، تسی سناؤ؟ اللہ دا شکر، ٹھیک ٹھاک۔ کی ناں اے تہاڈا؟ اریبہ شہزادی۔ کتھوں آئے او شہزادی؟ مریدکے توں۔ مریدکے توں آئے؟ شہزادی مریدکے توں آئی اے۔ ہاں جی۔ تے کی کرن آئی ایتھے؟ ایتھے میری خالہ سی، اوتھے آئے ہوئے سی، ویسے چھٹیاں ہوئیاں سی اس لئی۔ اچھا، تے پڑھدے وی او؟ ہاں جی۔ کی کر رہے او؟ ہن بورڈ دے پیپر دتے نیں ایٹتھ دے، اگوں نائنتھ چ ہو جانا۔ اچھا، نائنتھ ہو جانا انشاءاللہ۔ تے کی بننا اگے وڈے ہو کے، کی پلان اے؟ پہلے تے ٹیچنگ۔ ٹیچنگ کراں گے، فیر بعدوں کجھ سوچاں گے، ہلے کوئی مائنڈ نہیں۔ نہیں، ہلے کوئی بنایا نہیں، ڈاکٹر، مریض، کچھ؟ ایہو جیہا شوق نہیں ہے۔ اچھا، مریض بنن دا شوق نہیں ہے؟ نہیں۔ تے کدی بنے نہیں کہ سکولوں چھٹی کرنی ہوئے، اس دن مریض بن جا، اج ڈھڈ چ پیڑ ہو رہی ہے، بخار چڑھیا ہے؟ ایکٹنگ نہیں کردے ویسے، اللہ طرفوں ہو جاندا۔ اچھا، ایکٹنگ نہیں کردے، ویسے ایکٹنگ دا شوق ہے؟ بہت زیادہ۔ سانوں کوئی کر کے دکھا دیو گے کسے دی ایکٹنگ، کسے ہیروئن دی؟ نہیں؟ ہالے پریکٹس دی ضرورت ہے کہ ویسے شرما رہے ہو؟ لیکن پسند ہے، لیکن کیتی نہیں۔ شعر بہت زیادہ پسند۔ اچھا، شعر بہت، چلو سناؤ، شعر سنا دیو۔ او جھلیا عشق وپار نہیں ہوندا، او جھلیا عشق وپار نہیں ہوندا، شرطاں لا کے پیار نہیں ہوندا، تے منگن جان تے دینی پیندی اے، سجناں نوں انکار نہیں ہوندا۔ واہ جی واہ۔ واہ جی واہ، اونج اینی کو ہیگی اے۔ اچھا، مینوں ایہہ دسو کہ اوہ کیہڑی شے وے جیہڑی گرم کرن نال یا پکان نال سخت ہو جاندی اے؟ ہن لگے گا پتہ چلیا۔ انڈا ہی ہے، پکان نال سخت ہی ہو جاندا، پہلاں تے لیکوئڈ ہی ہوندا۔ انڈا۔ انڈا، ویری گڈ، تہاڈا جواب ٹھیک ہے۔ بہت شکریہ، بہت شکریہ۔ پڑھدے ہو؟ ہاں جی۔ کس کلاس چ پڑھدے ہو؟ 5۔ کی وڈے ہو کے کی بننا ہے؟ میں نے پولیس۔ اچھا، تہانوں کوئی پوئم آندی ہے؟ پوئم نہیں آتا، عمران خان کے بارے میں شعر آتا۔ سنا دیو، سنا دیو۔ گانا سنا دیو۔ کوئی تیرے توں سکھے وے، او جیویں دکھ سہیا جاندا، جیویں تربت وچ رہ کے وی خوش رہیا جاندا۔ بری دنیا، بری نیت تے بریاں نظراں والے لوک، دکھا گئے لاش، دکھا گئے، بس۔ چلو جی، بہت بہت شکریہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال ہے تہاڈا؟ ٹھیک، آپ سنائیں؟ اللہ دا شکر، ٹھیک ٹھاک۔ کی ناں ہے تہاڈا؟ عائزہ۔ تہاڈا کی ناں ہے؟ عرش۔ تہاڈا کی ناں ہے؟ نابیہ۔ اچھا، مینوں دسو، ایہہ دوویں تہانوں ماردے نیں؟ لڑدے نیں تہاڈے نال؟ تہاڈے کولوں کھوہ کے چیز کھاندے نیں؟ اچھا، خود ہی دے دیندی، واہ جی واہ۔ تے تسی کھوہ کے کھاندے ہووے گے ایہناں کولوں شاید۔ ہاں جی۔ اچھا، مینوں ایہہ دسو کہ اک آدمی ہے، اوہنے فریج کھولی ہے، فریج کھولدیاں نال ہی اوہ مر گیا ہے۔ ایسا کی ہویا اوہدے نال؟ ہاں، ایسا کی ہویا کہ اوہ فریج کھولدیاں نال ہی مر گیا؟ اوہ اوہدے کول سی، اوہنوں پچھ رہی کیا ہوا تھا۔ کرنٹ لگ گیا ہوگا۔ کی؟ کرنٹ لگ گیا ہوئے گا۔ ویری گڈ، اوہنوں کرنٹ لگ گیا۔ اچھا، ہن تہاڈے کولوں کر لئی، اوہناں نے جواب دتا نا، ہن تہاڈے کولوں سوال کر لینا اک ہور، ٹھیک ہے؟ اچھا، مینوں دسو، اوہ کیہڑی شے وے جیہڑی ساڈے کول آندی لیکن سانوں نظر نہیں آندی؟ ہوا۔ ہوا، ویری گڈ۔ اچھا، تہانوں کوئی گانا آندا ہے؟ سناؤ۔ ہم نے وہیں لگایا دل جہاں دل لگانا منع تھا، آخر وہیں کیے سجدے جہاں سر جھکانا منع تھا۔ کیوں زندگی بتا دی جہاں پہ ایک پل بتانا منع تھا، کیوں اس کے دل میں رہتے تھے ہم جہاں روز جانا منع تھا۔ زمانے کی طرح ہم بھی چھوڑے ہیں گئے، ایسے تنہا تو نہ تھے تنہا ہوئے گئے۔ جو کیے تھے اب وعدے ہاں اسی کے ہونٹوں سے، ایسے ویسے لفظ بھی ہم سے بولے نہ گئے۔ نہ دل سے وہ یادیں جائیں، نہ راتوں کو نیندیں آئیں، آتے ہیں پھر خواب کی، آتے ہیں پھر خواب کی۔ جو بھی تیرے عشق میں ڈوبی ان آنکھوں میں تم لے آؤ آنسو بے حساب کی، آنسو بے حساب۔ ایہہ لکھ کے یاد کیتا کہ سن کے یاد کیتا ہے؟ سن کے یاد کیتا۔ تہانوں آندا کوئی گانا؟ شعر سنا دیو۔ نہ دل ہوتا، نہ دل روتا، نہ دل دل سے جدا ہوتا، نہ آپ اتنے حسین ہوتے، نہ دل آپ پہ فدا ہوتا۔ کیہدے تے فدا ہویا، ایہہ وی دس دیو۔ ابھی تو کسی پہ نہیں۔ تے فیر کیہا کیوں ہے؟ وچلی گل دسو، وچلی۔ کیہدے تے فدا ہویا ہے؟ ہے کوئی ویسے؟ دس دیو۔ نہیں، میں دس دی کسے نوں۔ نہیں ہے۔ اچھا جی، ہن تسی کی سناؤ گے سانوں؟ گانا سنا دیو۔ پل پل جینا محال میرا تیرے بنا، لو سارے نشے بیکار، تیری آنکھوں کے سوا کر نہیں جاتا میں بال، رہتا تیرا انتظار میرے خوابوں میں آن، کر کے 16 سنگار، اب تو ہوش میں آتا نہیں، سکون ہے دل کیوں پاتا نہیں، تو نے خشک جو گئے چارے، بنا عشق کے بہانا نہیں۔ بس۔ ادھا گانا وچوں کھا گئی۔ چلو جی، بہت بہت شکریہ، بہت شکریہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال ہے تہاڈا؟ شکر ہے اللہ کا، ٹھیک۔ کی کرن آئے ہو ایتھے اج؟ بچی کو گھمانے آئے ہیں۔ اچھا، اک ہی بچی نوں لے کے آئے ہو گھمان؟ بیٹی ہے، ہاں جی، ایک ہی ہے۔ اچھا، صحیح ہو گیا۔ تے نال ہور کوئی فیملی ممبر نہیں ہے؟ نہیں، کوئی بھی نہیں۔ کلے ہی آئے ہو؟ ہاں جی، کلے آئے ہیں۔ چلو، مینوں ایہہ دسو کیسا لگ رہا ہے ایتھے آ کے؟ بہت اچھا لگ رہا ہے۔ موسم خوشگوار ہو گیا ہے۔ زبردست، ماشاءاللہ۔ اچھا، مینوں دسو کہ اک بندہ ہے۔ ہاں جی۔ اوہنے فریج کھولی۔ اچھا۔ اوہ فریج کھولدے نال ہی مر گیا۔ ایسا کی ہویا اوہدے نال؟ ٹھنڈ لگ گئی۔ ٹھنڈ لگ گئی۔ کرنٹ پے گیا۔ نہیں، کرنٹ پے گیا۔ ہاں جی، ویری گڈ۔ چلو، صحیح ہے۔ السلام علیکم۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کس کی بیٹی ہو آپ؟ شیخپورہ آنٹی۔ اچھا، ایتھے کی کرن آئے ہو اج؟ جھولے لینے۔ جھولے نے، ایتھے جھولے تے ہیگے نہیں۔ اینیمل دیکھنے۔ اچھا، کس کلاس چ پڑھدے او تسی؟ PG۔ تے وڈے ہو کے کی بننا اے؟ پولیس۔ تہانوں کوئی گانا آندا اے؟ گانا، سانگ سناؤ سانوں۔ آئس کریم کھاؤں گی، کشمیر جاؤں گی، جو دا جلیبی کھلاؤں گی، اس در جاؤں گی، جو ہوگا میرا پیا۔ جو ہوگا میرا پیا۔ کنا کو تیرا پیا ہو لے گا، توں آپ کنی کو ہیگی؟ اچھا، اپنی فیورٹ ٹیچر دا نام دس دیو۔ مس شیزا۔ اور اپنی بیسٹ فرینڈ دا نام وی دس دیو۔ امیمہ۔ اچھا، تے کلاس چ جیہڑی سب توں زیادہ بری لگدی تہانوں کڑی، اوہدا نام وی دس دیو۔ کوئی نہیں، کوئی وی نہیں۔ چلو جی، بہت بہت شکریہ۔ جی ناظرین، جیسا کہ تسی دیکھیا کہ لوکاں نے ساڈے سوالاں دے جواب وی دتے، کچھ نے غلط دتے تے کچھ نے صحیح دتے۔ ایہدے نال نال ہی تسی موسم وی دیکھ سکدے او کہ لوک بہت انجوائے کر رہے نیں تے اسی وی بہت انجوائے کیتا اے۔ بہت سارے بچیاں نے سانوں گانے شانے سنائے تے بہت سارے نے ڈانس وی کر کے وکھائے۔ امید کرنے آں تہانوں ایہہ پروگرام چنگا لگیا ہووے گا۔ سانوں دیو اجازت، اللہ حافظ۔